جیہڑی ہے نا جی، اج دی دیہاڑ، اج دی دیہاڑ ہے۔ اس دن میرے امام پاک جس جگہ تے قیام فرمایا سی، اس جگہ دا نام ہے قصر بنی مقاتل۔ قصر بنی مقاتل۔ امام پاک اس جگہ تے اپنے خیمے لگائے سن۔ ایہہ مکہ توں نکل کے یکم محرم دی بات۔ قصر بنی مقاتل تے امام ایتھوں نکل کے پھر آپ کربلا گئے۔ قصر بنی مقاتل تے میرے امام نے خیمے لگائے۔ اللہ اکبر۔ تو کچھ لوگ راستے توں گزردیاں کوفے دے آپ توں دور خیمے لگائے۔ تو امام انہاں نوں جا کے نصرت دی دعوت دتی کہ میرے اس عمل وچ میرے نال شریک ہووو۔ اک بندے بہانہ بڑا عجیب کیتا، جیہڑا تاریخ دیاں کتاباں چ لکھیا، اس آکھیا، میرے کول بندیاں کنک دھری ہے۔ تے جے میں ایتھے تہاڈے نال شہید ہو گیا تے اوہ بندیاں دیاں میں کنک نوں کی کراں گا؟ یعنی ہن جان توں باہلی کنک دی فکر ہے۔ دراصل اوہ بہانہ کردا سی۔ میرے امام نے ہور کجھ نہیں فرمایا۔ امام نے فرمایا کہ ایہنوں آکھو، ایہہ اوڈی دور میرے توں چلا جائے جتھے تک میری آواز ایہدے کول نہ جائے۔ یعنی ایہہ میرے توں اتنی دور چلا جائے کہ میری آواز ایہدے تک نہ جائے، تاکہ میری دعوت ایہدے کناں تک نہ پہنچے، ایہنوں کہو میرے توں دور چلا جائے۔ اس جگہ دے اُتے ایہہ واقعہ مشہور ہے کہ امام پاک اپنی سواری تے بیٹھے سوں گئے۔ پاک سواری دے اُتے بیٹھے سرکار نوں اونگھ آئی تو آپ نے خواب دیکھیا کہ کوئی کہنے والا کہہ رہا ہے کہ ایہہ قافلہ اپنے مقتل گاہ دی طرف جا رہا ہے۔ یعنی ایہہ جیہڑا قافلہ ہن چل رہیا ہے نا، ایہہ اپنی شہادت گاہ دی طرف جا رہیا ہے۔ تے جدوں امام دی اکھ کھلی سواری تے، تو آپ نے تین مرتبہ انا للہ و انا الیہ راجعون پڑھیا امام پاک۔ جدوں آپ نے کلمہ استرجاع تین مرتبہ پڑھیا، انا للہ و انا الیہ راجعون، تے حضرت شہزادہ علی اکبر نے پچھیا کہ بابا خیر تو ہے، آپ تین بار ایہہ کلمہ دہرایا ہے؟ تو آپ نے فرمایا، بیٹا، مینوں اس طرح دی خواب آئی ہے۔ تو علی اکبر نے اس ویلے کہیا، بابا، اسی ہیاں تے حق تے ہی نا؟ ہاں بیٹا، اسی حق تے ہاں۔ تے پھر بابا جتھے بھی آ جائے، ساڈی تے شہادت ہی۔ عزیزانِ من، میرے امام عالی مقام کربلا آ گئے۔ اللہ اکبر کبیرا۔ جدوں کربلا تشریف فرما ہوئے تو کیا خوبصورت جملہ ہے کہ جدوں میرے امام کربلا قدم رکھیا ہے، فرشتے ویہندے ہون گے، حوراں ویہندیاں ہون گیاں، تے زبانِ حال نال کہندے ہون گے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو سجانے چلا ہے، گھر لٹا کر نبی کا نواسا، گھر لٹا کر نبی کا نواسا، رب کے دین کو بچانے چلا ہے۔ کربلا کے مسافر کو دیکھو۔ حضرات ذی وقار، میرے پاک امام توں پہلے جگہ دا نام کرب و بلا ہے۔ جدوں پاک زہرا دے شہزادے دے قدم لگے نیں، ہن کربلا معلیٰ ہو گیا ہے۔ الحمدللہ، ایہہ سنی آہندے نیں، کربل نوں وسا چھڈیا، کربل دے امیراں نے۔ کربل نوں وسا چھڈیا، کربل دے امیراں نے، اسلام بچا چھڈیا، زینب دے ویراں نے۔ اسلام بچا چھڈیا، زینب دیاں ویرانے۔ آپ نوں اللہ برکت دے۔ میرے بھائیو، میرے سجنو، آپ تشریف لیانا سارے۔ انشاءاللہ ذکر پاک حسین ہوندے ہی رہنا ہے، ایہہ قیامت تک جاری رہنا ہے۔ تو آپ سب بھائیاں نوں اللہ برکت و خیر نصیب فرمائے۔ الحمد للہ رب العالمین۔